جناب، میلہ سجایا جا رہیا۔ رحمانی صاحب، آ جاؤ نا ہن، شہراں چ بہوو آ کے۔ تسی پگ بنھ کے کدی کوڈیاں نکل جاندے، کدی گھوڑیاں نکل جاندے۔ شہراں چ بہوو، تسی شاعر ہو۔ تے گلوکاری the time آ گیا، فیر تسی گلوکاری وی کریا جے، کلام وی سناؤ آ کے۔ آہ ویکھو نا، ایہہ سارے کم کردے نیں۔ رحمانی صاحب انٹرویو we کری جاندے نیں، گھلی وی جاندے نیں، گائی وی جاندے نیں، لتاڑی وی جاندے نیں تے شعر وی سنائی جاندے نیں۔ گجرانوالے تے بڑے نامور بندے نیں، پہلوان نیں ویسے تے۔ تے جے پہلوان شاعر ہو جاندا تے فیر رحمانی بن جاندا اوہ۔ بہت ساری تاڑیاں پاکستان دے نامور سٹار شاعر جناب اصغر پہلوان رحمانی۔ آ جاؤ، تشریف لیاؤ تے ذرا رنگ جماؤ۔ تاڑیاں جناب رحمانی صاحب واسطے۔ اصغر پہلوان رحمانی صاحب گوجرانوالہ توں جی، بسم اللہ جی حضور۔ بہت شکریہ جی تمام آؤن والے دوستاں دا۔ اوتھے کبڈی دا میچ سی، اینی دنیا اور پوری دنیا دے اچھے پلیئر، کبڈی دا میچ، اینا اج تک مزہ نہیں آیا۔ میں اوتھے کمنٹری کر کر کے میرا گلا وی بیٹھا، تے جیویں دا وی ہووے قبول کریا جے۔ سچی گل کریے مزہ تاں آوے، جھوٹی گل پھولی پھلائی دی نہیں۔ رن کنی وی وفادار ہووے، گل دل دی اس نوں سنائی دی نہیں۔ منگنی واسطے رنڈے نوں گھل دئیے، بیوقوفی دی گل اے، دانائی دی نہیں۔ ہاں۔ سچی گل کریے مزہ تاں آوے، جھوٹی گل پھولی پھلائی دی۔ ایہہ تہانوں اپنے گھر والیاں دی قسم لگے جے اج نہیں آکھنا جے۔ ایتھے ہی نہیں آکھنا، اوتھے تے ہاں ہی ہوندی ہے نا۔ سچی گل کریے مزہ تاں آوے، جھوٹی گل پھولی پھلائی دی۔ منگنی واسطے رنڈے نوں گھل دئیے، بیوقوفی دی گل اے، دانائی دی نہیں۔ رن کنی وی وفادار ہووے، گل دل دی اس نوں سنائی دی۔ گل ایہہ وے کہ سیانے لوکاں دے اکھان نیں، جنہاں نوں میں شاعری چ کنورٹ کیتا ہے، ایہناں نوں شاعری چ لیاندا ہے۔ ایہہ تسی منو گے کہ گلاں دنیاداری دیاں نیں، ساڈے سیانے دے اکھان نیں، سچے نیں۔ جس ماڑے نوں کھان نہ دے سکیے، چودھر اوس تے کدے چڑھائی دی۔ واہ جی واہ۔ رکھی چنگی اے کسے دی چوپڑی توں، کنک دے کے جوار وٹائی دی نہیں۔ واہ جی واہ۔ 2 من وچ کلو جوں پا کے، نویں کنک دی قیمت گھٹائی دی نہیں۔ واہ جی واہ۔ پیر سوچ کے رکھیے زمین اتے، چادر چھوٹی تے چال ودھائی دی نہیں۔ سؤ جاندے قدر چواترے دی، سؤ جاندے قدر چواترے دی، قدر کنجراں نوں کوئی چوائی دی نہیں۔ زور ہووے تے ویار ویاج لئیے، ایویں ستڑی کلا جگائی دی۔ واہ جی واہ۔ جنا چر نہ پکا ثبوت ہووے، جھوٹی تہمت کسے تے لائی دی نہیں۔ واہ جی وی۔ گھوڑے ادھرے نوں آ